أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. اللہ پاک دی رحمت نال، اس دی تفیق نال بڑے مشکل پانچ منٹ ملے نے. اللہ دے کولوں دعا ہے کہ اللہ اے جڑے پانچ منٹ نے نا، اس دے دوران جتنی میری گفتگو ہوئے اللہ پاک قبول و منظور فرمائے. ساڈا سب دا آنا اللہ پاک قبول و منظور فرمائے، اور سانو ساڈی زندگی کتاب و سنت دے مطابق گزرے. اللہ پاک نے کی آکھے آئے، کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر. اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے، تواڈے وچ ایک جماعت جڑی میں تواڈے وچ جڑی جماعت کون تم خیر امت تواڈے وچ جڑی ایک جماعت ہے نا، اے میں اخری اسلام نو عام کرو تے اسی اسلام علیکم کہن دی بجائے کی کرنے انج. اس جن حالات دے وچوں اسی گزر رہے ہاں، اللہ پاک دی قسم کاری صاحب، جنا حالات دے وچوں اسی گزر رہے ہاں، جنا مشکلات دے وچوں اسی گزر رہے ہاں، میں تے حیران ہوں لوکاں دیاں طبیعتاں تو اے کی نے، اے کدے واسطے آئے نے، انہاں نوں کرنا کی چاہیدا ہے؟ لیکن نیکی چھڑ دیتی ہے، برائی والے پاسے جا چکی ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اسلام نوں عام کر دیو تو جا سی انج کرنے کی حال ہے. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، تری نیکیاں کاری صاحب. السلام علیکم کہیے تے دس نیکیاں، ورحمت اللہ تے وی نیکیاں، وبرکاتہ آپس وچ صلہ رحمی وی کرو. اے وی گل کوئی نہیں، نہ کھانا کھلونے والی ساڈے وچ ترغیب ہے، تے نہ اسی کسے نوں سلام کرن واسطے تیار ہاں. سلام انہوں کر جڑا چودھری ہوئے اپنے مدے مقابل دا، جڑا روپیے پیسے والا ہوئے نا انہوں بڑی سلام ہے. تے غریب بندے نوں کوئی پوچھدا ہی نہیں، غریب بندے وال کوئی ویکھدا ہی نہیں. کی ہویا جے نہیں ویکھدے، رب دی ذات ویکھ رہی ہے، رب دی ذات ویکھ رہی ہے نا. وہ حامی و ناصر ہے، وہ مددگار ہے. اللہ کا نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، صلہ رحم بھی کرنی ہے تے کھانا بھی کھلانا ہے تے سلام نو عام کرنا ہے. یہ بھی ساڈے چنے کی ختم ہو گئی ہے نا اللہ دا قرآن کی. ہاں جی آخری جڑی گل ہے نا، تے جدوں رات دا ٹائم ہووے تے لوگ سوتے ہوں، تو نماز پڑھ رہا ہوویں، تو نماز پڑھ رہا ہوویں، کیڑی نماز؟ تہجد دی نماز. تہجد دی نماز پڑھ رہا ہوں، ساڈیاں راتاں کیبلاں تے گزرن، ہائے استغفراللہ، ساڈیاں راتاں وی سی آر اگے گزرن، ساڈیاں راتاں کیبلاں اگے گزرن. اینو پتہ ہی نہیں اللہ دا قرآن کی کہہ رہا ہے. اللہ نے قرآن بھیجیا کدے واسطے وے؟ اپنے محبوب نو بھیجیا کدے واسطے وے نا. اللہ زینا تابعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہون عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم وال اغلال التي كانت عليهم فالذين آمنوا به وزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه أولئك هم المفلحون. ايه قرآن دي آتے آو نا آو آؤ نہ آؤ. میں ایک قید پڑھ کے تھوڑے کو میں اجازت لینا وا،
تائبون العابدون الحامدون نسعيون الراكعون نساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. بس ٹائم ہو گیا پورا جی. واخر دعوانا ان الحمد للہ رب العالمین. زندگی رہی تو اگلے سال ان شاء اللہ تعالیٰ اس اسٹیج تے گفتگو ہوئی ہوئے گی ان شاء اللہ تعالیٰ جی. میرے استاداں نے اس پنڈ والے نے اجازت دیتی تھی. السلام علیکم.